ویلنٹائن ڈے او عورت مار سب کچھ بے حیائی نہیں تے ہور کی ہے بے حیائی نہیں یہ ساڈا کلچر تے نہیں یہ ساڈی تہذیب تے نہیں یہ ساڈا تمدن تے نہیں اور پردہ کل 14 فروری یہ میں نوجوان کہہ رہے سن کہ اسی صاحب اے جمعہ تسی حیا سے پردے پہ پڑھا دیو میری ملت دے نوجوانوں کونین دیوالی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان فرمایا حیا ایمان دا حصہ ہے اقبال نے فرمایا سی فضا میں تم ہو نصارا تو تمدن میں حنود تم ہو مسلمان ہو جنہیں دیکھ کے شرمائیں یہود اسی اپنا تمدن تے اپنی تہذیب چھوڑ بیٹھے غیرہ دی تہذیب نو اپنا لیا میں اکثر مثال دینا عورت مارچ کر کے بچیاں جا کے اسلام آباد نعرے لگا کے کہیا میرا جسم میری مرضی ویلنٹائن ڈے دے بچیاں آ کے پھل خرید رہی ہیں اور معاذ اللہ کیا بے حیائی تے بے پردگی ہو رہی کیوں وہ کہندی ہے میرا جسم میری مرضی نہیں بیٹی نہ جسم تیرا نہ مرضی تیری جسم بھی مالکاں دا مرضی بھی مالکاں دی رسول کریم علیہ السلام دے دور مبارک دے اندر جدو مدینہ طیبہ چ عورتاں شام نو رفع حاجت واسطے مدینہ تو باہر جاندیاں عورتاں دی دو قسمہ ہوندیاں سن ایک باندیاں اور ایک آزاد عورتاں یعنی نوکرانیاں اور نال آزاد عورتاں نے بھی جانا مگر ساریاں عورتاں دے چونکہ او پردے دا حکم نہیں سی اے ہاتھ دیاں کلائیاں اور چہرے بے پردہ ہوندے سن بعض قسم دے نوجوان آوارہ قسم دے نوجواناں ان عورتاں دا پیچھا کرنا انہاں نے جڑیاں باندیاں سن انہاں نو غلط حرکت کرنی چھیڑ دینا بعد وچ جدوں پریا بیٹھنی عزیز لوگ بیٹھنے حیادار لوگ بیٹھنے تے انہاں نو نوجواناں نو پوچھنا کہ تساں انہاں عورتاں نو کیوں چھیڑیا انہاں کہنا کہ اسی تے سمجھے غلام عورتاں نے حالانکہ آزاد عورت یا غلام ہوگی عزت ایک جیسی ہے مگر انہوں نے کہنا کہ اسی انہوں نے بادیاں سمجھ کے چھڑیا سانوں نے اسی پتا کہ یہ عزت دار گھرانے دی عورتاں نہیں تو کہ پرواہ کوئی نہیں نشانی کوئی اللہ نے ارشاد فرمایا کہ انہاں دا اے بھی علماء اتار دیو فرمایا کل للمؤمنین فرمایا جڑیاں ایمان والیاں عورتاں نے نا کل ازواجک و بناتک و نساء المؤمنین فرمایا اپنی بیویاں اپنی بیٹیاں تے ان عورتاں نو کہہ دیو ایمان والیاں نو کہ اپنے چہرے تے پردہ رکھو وہ پردہ دسے گا کہ اے عزت دار گھر دی خاتون وہ پردہ دسے گا کہ اے عزت والے گھر اے آزاد عورت ہے اے کوئی غلام تے باندی نہیں اے کوئی لونڈی نہیں اے عزت دار خاتون اللہ نے قرآن چ انہاں دا علیحدہ نشان کی دسیا کہ تسی اپنے چہرے تے پردہ کر لو اے دا مطلب ہے جڑی عزت دار خاتون ہوندی ہے پردہ کر دی اے قرآن نے دس قرآن مجید کی اس آیت مبارکہ چ اللہ نے پردے دا حکم ارشاد فرما دیتا جب نبی کریم نے ایک دن عورتوں نے فرمایا نا کہ عورتوں تسی رستے دے درمیان تے گلی دے درمیان تے بازار دے درمیان نہ ٹریا کرو تھوڑا سائیڈ تے ہو کے تاکہ مرداں دی رستہ بچ جائے میرے نبی دا بس اتنا فرمانا تے عورتاں مدینے دیاں انج دیواراں نہ لگ کے چلدیاں سن کہ دیوار دے نال لگ کے انہاں دے کپڑے پھٹ جاندے سن وہ اتنا دیوار دے نال لگ کے چلدیاں سن تو گرامی قدر حضرات ان آیات اور احادیث اور روایات دے اندر تسی دیکھو گے کہ پردے دا اسلام دے اندر کتنا اہم کردار ہے آج میرا عنوان ہے حیا اور پردہ کل 14 فروری یہ میں نوجوان کہہ رہے سن کہ اسی صاحب اے جمعہ تسی حیا سے پردے پہ پڑھا دیو میری ملت دے نوجوانوں کونین دیوالی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان فرمایا حیا ایمان دا حصہ ہے کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے حیا نو ایمان دا حصہ دے ارشاد فرمایا کہ حیا ایمان دا حصہ ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا حیا ایک ایسی چیز ہے ارشاد فرمایا انہاں نوں جدوں دیکھو گے نا دو چیزاں نوں اکٹھیاں ویکھو گے سید عالم نے فرمایا ایمان تے حیا انج سمجھو کہ جویں دو سہیلیاں نے دو بہناں نے جدوں ویکھو گے اکٹھی نظر آؤں گیا جتھے حیا ہوے گی اوتھے ایمان ہوے گا جتھے ایمان ہوے گا اوتھے حیا ہوے گی فرمایا ایسا پیار انہاں دونوں نے ایک دوسرے نال کہ ایک چلی جائے تے دوسری
چنگی بھی چلی جاندی ہے حیا چلی جائے ایمان چلا جاندہ ہے ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے جتھے دیکھو کہ حیا سمجھو اسے ایمان ہے تو جتھے دیکھو بے حیائی بے پردگی سمجھو کہ تو ایمان بھی چلا گیا تو میری ملت نوجوانوں اللہ نے صرف اسلام دے اندر بیٹی نو نہیں فرمایا کہ تو ہی حیا کر نہیں بلکہ اللہ نے ایمان والے مردوں نے بھی ارشاد فرمایا کل للمؤمنین یغضوا من ابصارہم فرمایا محبوب نہ مردوں نے بھی کہو کہ تسی بھی اپنی اکھیاں نو نیواں رکھیا کرو نگاہ نہیں رکھو نگاہ نہیں رکھ دے کوئی دیر نہیں لگ دی اے انسان دی اکھ جھپک دی ہے نا جدو کتنی دیر لگ دی ایک سیکنڈ دا بھی کئی سواں حصہ ایک سیکنڈ تو پہلے انسان اکھ جھپک لیندے بلکہ جلدی دی مثال دینی ہوئے تو لوگ کہتے ہیں وہ فلانا کام تے اکھ جھپکن چ ہو گیا یعنی جلدی ہو گیا اتنی اکھ جلدی جھپک دیئے کہ کل قیامت نو کوئی نوجوان اے نہ آکھے کہ میں نو اکھ نیچے کر دیں دیر لگی رب نے نظام ہی ایسا بنا دیتا فرمایا جدو بے حیائی ویکھے تے تیری اکھ اپنے آپ ہی نیویں ہو جاوے قل للمؤمنین یغضوا من ابصارہم ایمان والے مردوں نے کہو کہ اپنی نگاہ نیویں رکھو میری ملت دے نوجوان جدو بیٹی چہرے تے پردہ کر لوے تے بیٹا اپنی نگاہ نیویں کر لوے دسو اس ویلے پھر ایمان بھی بچ گیا کہ معاشرہ ٹھیک ہویا کہ نہ ہویا کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ایسا اسلام دے اندر ایک ایسا معاشرہ بنا دیتا کہ کونین دے والی صلی اللہ علیہ وسلم آج معاشرے دے اندر میرے نبی دے دور مقدس دے اندر عورتاں دیواراں دے نال لگے چل رہی نے مرد اپنی نگاہاں نیویں رکھ کے چل رہے ہیں بلکہ میں تے کتاب وچ پڑھیا مینوں لطف آ گیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر ایک عورت یمن تو پیدل کلی ٹری زیور پہن کے یمن چ ٹری پیدل تے ٹری مدینہ طیبہ تک آ گئی انہیں یمن تو مدینہ تک دا کلیاں سفر کیتا زیور بھی پہنیا رستے چ دن بھی آئے راتاں بھی آئیاں پہاڑ بھی آئے غاراں بھی آئیاں جنگل بھی آئے کلی عورت یمن تو ٹری تو مدینہ طیبہ آ گئی حضرت عمر فاروق کو پتہ چلیا کہ ایک جوان عورت یمن تو کلی ٹر کے مدینے آ گئی آپ نے فرمایا اس عورت کو بلاؤ جب آئی آپ نے فرمایا بی بی تو کلی کیوں آئی ہے یمن تو مدینے انہیں اپنا عذر پیش کیتا کہ میرے گھر وچ مرد کوئی نہیں یا کوئی عذر پیش کیتا آپ نے فرمایا پھر بھی تو کلیاں نہیں سی ہونا چاہیے آ کہنے لگی تو کون ہے آپ نے فرمایا بی بی کیوں پوچھے کہنے لگی یا تو عمر ہے یا عمر فوت ہو گیا ہے فرمایا کیوں کہنے لگی عمر دے دور وچ کسی نے جرأت ہی نہیں کہ کسی عورت نے پوچھو تو کلی کیوں کوئی جانی ہے عمر دے دور وچ کسی نے جرأت نہیں کہ یا عمر فوت ہو گیا ہے یا تو ہی عمر ہے تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو یا تو عمر تھے یا عمر فوت ہو گئے آپ نے فرمایا میں ہی عمرہ 10 بی بی سے یمن کو لے کے مدینہ تک کلی آئی زیور پہن کے آئی میں نے 10 دن کسی نے بے آرام تے نہیں کیتا کسی نے تیرے والے بدنگاہی تے نہیں کی تھی کسی نے چھیڑیا تے نہیں عورت نے کتنا حسین جواب دیتا مسکرا کے کہنے لگی حضور عمر فاروق دا دور ہے کہنے لگی میں یمن تو کلی مدینہ زیور پہن کے آ گئی ہاں رستے چ جس شہر چ گزری ہاں مینوں انج لگا سی سارے اکو ہی ماں باپ دی اولاد نے مینوں ہر شہر چ گزر دے انج لگا جویں سارے ایک ماں باپ دی اولاد نے جویں بھرا اپنی بہناں کولوں حیا کر دے بہناں اپنے ویراں کولوں حیا کر دیاں بچی کہنے لگی حضور ان لوگوں نے میرا حیا کیتا گرامی قدر حضرات آسیو معاشرہ جدا رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیدا کیتا کہ باپ بھی بیٹی دا حیا کرے بیٹی اپنے باپ دا حیا کرے بھائی اپنی بہن دا حیا کرے بہن اپنے بھائی دا حیا کرے جویں ایک ماں باپ دی اولاد ہوندے نے انج سارے ایک دوسرے دا حیا دا خیال رکھن قرآن مجید کے اندر بار بار اللہ نے اس مضمون میں بیان فرمایا قرآن انی اچھی سبحان اللہ کو مدینے آواز جاوے اپنی حاضری مدینہ شریف لواؤ تو اچھا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا یا ایوہ النبی کلی ازواجی کا وبناتک ونسائنا یلنین علیہم جلابیبہم پروردگار نے فرمایا کملی والے کہہ دے اپنی بیویاں کہہ دے اپنی بیٹیاں ونسائی فرمایا کیا جو ایمان والے اپنی بیٹیاں یلنین علیہن من
ویکھیا غیر مرد غیر عورت نو ویکھے نہ غیر عورت غیر مرد نو ویکھے او میں والی نے کیسا اسلام دیتا ایک دن صحابہ شیبان تشریف فرمانے میرے نبی نے فرمایا صحابہ دسو اللہ کی نظر سارے سے چنگی عورت کیڑی ہے کسی نے کوئی جواب دیتا کسی کوئی جواب دیتا کسی کوئی جواب دیتا میرے آقا مطمئن نہیں ہو رہی مولا علی فرماتے نے مجھے خیال آیا جب سوال محمد بے جواب فاطمہ آئے مولا علی جلدی جلدی اپنے حجرے دے اندر آئے سیدہ زہرا پاک کو فرمان لگے زہرا جب تیرے بابا جان نے فرمایا اللہ کی نظر سے چنگی عورت میری ہے لوگوں کی جواب نہیں آ رہا سیدہ فرما دیا نے مولا علی عورت ہوئی ہوئی رب کی نگاہ سے چنگی ہے سارے سے چنگی گل عورت لیے وہ غیر محرم مرد نہ بیٹھے غیر محرم مرد نہ بیٹھے مولا علی جواب سن کے نبی دی بارگاہ میں آ گئے ہاتھ کھڑا کر کے علی کی قبلی والے جواب میں دینا ہوں میرے آقا نے فرمایا جی علی بولو علی کی قبلی والے اللہ کی قدرت کی نگاہ جو ہوئی ہوئی عورت چنگی ہے جنہوں غیر محرم مرد نہ بیٹھے وہ غیر محرم مرد نہ بیٹھے میرے آقا نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں جو فاطمہ دی خوشبو پئی ہوندی تے زہرا دی خوشبو آ رہی بے مرشدہ چپ روے تے مولا علی دا مرید بولو سبحان اللہ ایک باری پھر بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں کیا اسلام نے قانون دیتا سیدہ زہرا پاک نے دسیا کہ میں محمد کی پالیت کی تربیت مصطفیٰ کی حضور نے فرمایا علی جواب تیرا ٹھیک ہے لفظہ جو فاطمہ کی خوشبو آ رہی یہ بھی تربیت مصطفیٰ نے کی ہوگے غیرت مند مرد بنو غیرت مند اپنے گھر دیا عورتوں کا خیال رکھو تسی تالا لگ بن جاؤ تالا اے دکان سونے دی ہوئے نا تے تالا سونے دا نہیں لگائی تالا لوہے دے لگائی تے جس تالا بھی سونے دا لگا دیا تے چور نو اندر جان دی ضرورت بھی دکان کتنی بھی قیمتی ہوئے اندر کتنا بھی قیمتی سامان ہوئے سونے دی دکان چاندی بھی ہوئے پر تالا لوہے دا لگ دے عورت گہنا ہے سونا ہے زیور اسلام دا بیٹی گہنا ہے اسلام دا انہوں اندر رکھ تو تالا بن کے باہر آ جا تو سکتے غور کیتے کہ مرد کسے بھی رشتے نہ لوے عورت نہ باپ ہوئے بھائی ہوئے بیٹا ہوئے شوہر ہوئے مرد اگے چل دے عورت پیچھے چل دی ہے پاہمیں بیٹی ہوئے ماں ہوئے بیوی ہوئے بہن ہوئے عورت کسے بھی رشتے نہ لوے عمر چ وڈی بھی ہوئے ماں بھی ہوئے عورت پیچھے چل دی ہے پتر اگے چل دے کیوں یہ مطلب نہیں کہ عورت دی کو عظمت گھٹ دی دی کو شان تھوڑی ہے کہ پیچھے چلے در اصل جڑا مرد اگے چل دے نا اس زمانے نو دسنا چاہتا ہے کہ آ جڑی عورت میرے پیچھے آ رہی ہے نا میں ایدہ پہرے داراں زمانے دی جڑی بھی تتی ہوا ایدے تک جانی ہے وہ پہلے میرے چو گزرے گی پھر ایدے تک جاوے میرے چو گزر کے جاوے تسی پہرے دار ہو اللہ نے تمہیں پہرے دار بنائے قیامت میں چھوڑی ہے باپ کو لو بھائی کو لو بیٹے کو لو شوہر کو لو بھی چھوڑے گی ایک عورت دی وجہ چار مرد دوزخے سے چلے جانے ایک عورت دی وجہ کیوں پوچھا کیوں نہیں کہ تو بے پردہ دوپٹے تو بغیر بازار کیوں جا رہی تیرے چہرے پہ نقاب کیوں نہیں تو برقع پہن کے کیوں نہیں جا رہی اتھے LCD لگوا کے دے دیو کیبل لگوا کے دے دیو لال تھوڑی سختی بھی کرو گھرانچ پردے دا احتمام کرو اور تمہیں پتا ہوئے کہ میرے پردے نے اس حالت سے ویکھ لیا تے میری خیر نہیں ہوئے گی اپنے گھر جب پردے دا احتمام کرو میرے نبی نے ارشاد فرمایا لا ایمان لمن لا غیرت لہو فرمایا ہوتا کوئی ایمان نہیں جدے چ غیرت نہیں کوئی ایمان نہیں جڑا غیرت دا پردہ اتار دے فرمایا ہوتا کوئی ایمان نہیں لا ایمان لمن لا غیرت لہو ہوتا کوئی ایمان نہیں جدے چ غیرت نہیں غیرت مند بنو ویلنٹائن ڈے او عورت ماں سب کچھ بے حیائی نہیں تے ہور کی بے حیائی نہیں یہ ساڈا کلچر تے نہیں یہ ساڈی تہذیب تے نہیں یہ ساڈا تمدن تے نہیں اقبال نے فرمایا سی فضا میں تم ہو نصارا تو تمدن میں حنود تم ہو مسلمان ہو جنہیں دیکھ کے شرمائیں یہود اسی اپنا تمدن تے اپنی تہذیب چھوڑ بیٹھے
غیرہ دی تہذیب نو اپنا لیا میں اکثر مثال دینا عورت مارچ کر کے بچیاں جا کے اسلام آباد نعرے لگا کے کہیا میرا جسم میری مرضی ویلنٹائن ڈے دے بچیاں آ کے پھل خرید لیاں اور معاذ اللہ کیا بے حیائی تے بے پردگی ہو رہی کیوں وہ کہندی ہے میرا جسم میری مرضی نہیں بیٹی نہ جسم تیرا نہ مرضی تیری جسم بھی مالکان دا مرضی بھی مالکان دی جڑے چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے نا انہوں نے پوچھو جڑا میرے تے تہاڈے تو اگلا زمانہ سی نا مائیاں چرخے کت دیا سن او چرخے تے مائیاں پونی کت دیا سن تے انہوں بازار چ ویچ کے پیسے کما لیندیاں سن تے جدوں چرخا خراب ہو جانا تے گواڈن نو آکھنا ذرا چرخا ادھار دینی میں پرسوں تک پونیاں کتنیاں بازار بھیجنیاں نے پرسوں تک دا آرڈر ہے انہیں چرخا ادھار دینا تو جنہ پونیاں کتنیاں تو پونیاں کت کے تے انہوں نے بازار بیچ کے اپنا گزارا کر لینا تے جدو پونیاں دا کت کے ویلا ختم ہو جانا تے چرخا مالکاں نو ادھار واپس کر دینا آ تیرے جڑے وجود دا چرخا ہے نا کہ رب نے تینوں ادھار دیتا ہے عملاں دیاں پونیاں کتن واسطے اس وجود تے چرخے نہ جنیاں پونیاں کتیاں جادیاں نے او قتل ہے او پونیاں تیریاں نے تے چرخا مالکاں ادھار دیتا ہے او واپس لینا ہے تے مالکاں جیویں دیتا ہے اوویں لینے تو انگلی نہیں کٹ سکدا پڑی کیوں کیونکہ چرخا تیرا نہیں ادھار ہے مالکاں نے انج دیتا ہے تے انج ہی لینا ہے تو اپنے آپ نو زخمی نہیں کر سکدا کیوں کیونکہ چرخا تیرا نہیں چرخا مالکاں دا ہے تو انہوں خراب نہیں کر سکدا تسی رنڈ دی گڈی لے کے توڑ دیو تو تہانوں بھگتنا پے جانا کیونکہ مالکاں دی ادھار خری ہوئی ہے چرخا جسم دا ان مالکاں ادھار دیتا ہے عملاں دی پونیاں کتن واسطے مالکاں انج ہی واپس لینا جویں دیتا ہے اس عمل یا پونیاں قتل ہے چرخا مالکاں دا ہے نہ مالکاں دا چرخا ادھار لیا مالکاں دا چرخا ہے نہ مرضی تیری نہ چرخا تیرا نہ جسم تیرا نہ مرضی تیری جڑے مالکاں دا جسم ہے نا انہاں نال حکم دے کے بھیجیا ہے کہ اینو کج کے رکھی انہاں مال کا نال حکم دے کے بھیجئے اس چرخے نو کج کے رکھی انہوں پردے کے رکھی کعبے پہ جاؤ تے پردہ کعبے تے پردہ انی دنیا پھر کے دیکھ لو کسے اور مکان تے کمرے تے آج تک پردہ ویکھیا جی ایک ہی کائنات ایک ہی کعبہ جدے تے غلاف جدے تے غلاف لائبریری جاؤ تے کنیاں کتابیں کسے کتاب تے غلاف نہیں اور او اندر قرآن پاک ویکھو سارے تے غلاف اے نالی اے قبرستان ہے کسے قبر دے اتے غلاف نہیں او نالی بابا ملک شاہ ولی ٹوڑ جو قبر تے غلاف ادھا مطلب ہے سارے مکانات غلاف نہیں ایک تے وے وہ جڑا عظمت والا انہیاں کتابہ نے کسے تے غلاف نہیں پر قرآن اتے غلاف ہے کیونکہ سب تو عظمت والا انہیاں قبران کسے تے چادر رہے پر او بابا ملک شاہ ولی دے مزار تے چادر ہے عظمت والا ادھا مطلب ہے جڑی چیز عظمت والی ہوئے نا شریعت کہہ دیا انہوں پردے چیرا اے بیٹی تو یہ نہ سمجھی اور اسلام نے تینوں پردے چے قید کیتا نہیں قید نہیں کیتا تو عظمت والی ہے یار سونا ہوئے گہنا ہوئے انسان کے زیور ہوئے ہیرا ہوئے بندہ چوک اتنی نہ رکھدا زیور نو قیمتی چیز نو بندہ تولے وچ تجوری چ رکھ دے کیوں قیمتی ہے ادا مطلب جڑی چیز قیمتی ہوئے پردے چ رکھی دی تالے چ رکھی دی ہے اے بیٹی تو بڑی قیمتی ہے تو اسلام دا کہنا ہے تو پردے چلے اسلام نے تینوں پردے چلے اکھیں نو پردے چلا قیمتی چیزیں اسلام دا کہنا ہے لیکن ملت دے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن ارشاد فرمایا میرے نبی نے فرمایا پرانے زمانے دے اندر ایک فاحشہ عورت طوائف سر راہ گزر رہی انہیں دیکھیا کہ ایک کتے دا بچہ کنویں دے کنارے بیٹھ کے پیاسا پہ مرد کنویں چ پانی موجود ہے کتا باہر بیٹھا ہے کتے دا چھوٹا جا بچہ ہے پیاس نہ پہ مرد
مرد گزرن والی عورت طوائف انہیں عورت نے دیکھا کہ کتے دا بچہ پیاس نہ مر چلیا کنویں دے کنارے انہیں اپنی جتی اتاری اپنی جتی دے نال اپنا دوپٹہ بندھیا دوپٹے نہ جتی بن کے تے انہیں کنویں چ لٹکائی جتی دے وچ جتنا پانی اکٹھا ہویا انہیں نکال کے کتے نو پلایا میرے نبی نے فرمایا پیاسا کتا بچ گیا رب نے انی غیرت آئی کہ رب نے اس طوائف نو اس فحش عورت نو جنت دے دیتی میری ملت دے نوجوانوں نے کیتا کی ہے طوائف ہے فحش عورت پر انہیں دوپٹہ اتار کے تے جتی نو بن کے تے پانی کڈیا یہ دا مطلب ہے کہ او دے سر تے دوپٹہ ہے سی انہیں پھر اتارے اور پچھلے زمانے دی تے طوائف بھی دوپٹے لوے میرے نبی نے فرمایا نو دوپٹہ اتارے او دے نہ جتی بن کے کتے نو پانی پلایا اج دی غیرت مند ہو کے آکھے میں دوپٹہ نہیں لینا وہ کہدی بنو کون پوچھو میں آپ اپنی مرضی دی مالک نہیں مرضی تیری نہیں چلنی مرضی مالکہ دی چلنی پچھلے زمانے کی فحش عورت سی پر سے پھر بھی دوپٹہ لینی سی مسلمان دی بیٹی اپنے چہرے پر پردہ رکھا پر اس نے دوپٹہ رکھا اج بیٹی نے یونیورسٹی گلیا میں معذرت خواہ اللہ کر دیا مگر کیا کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے سارا معاشرہ پہ دکھ گئے اج بیٹی یونیورسٹی جاوے یا جاب پہ جاوے ایسا لباس پہن کے جاوے کہ باپ تے بھائی بھی اپنی بیٹی تے بہن اس لباس سے نہیں دیکھ سکتا غیرت آ جاتی ہے میری ملت نوجوانوں اپنے گھراں چ پردے دا اہتمام کرو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دور ایک نوجوان جہاد وچ شہید ہو گیا جہاد وچ شہید ہو گیا جوان پتر شہید ہو گیا نوجوان مدینہ طیبہ نوجوان کی خبر چلی گئی اس نوجوان کی ماں کا نام ام خالد نے پتہ لگیا تیرا شہید ہو گیا ہے ماں روی مدینہ سے نکلی آئی تیرے دن کعب ماں نے میرے تے پرچی ہے پوری ماں میدان جہاد کے اندر آ گئی لوگ اکٹھے ہیں بی بی بول کے کہنے لگی ہل جاؤ میں اپنے پتر نو ویکھنے آئی ہوں لوگ ہل کے ماں اپنے پتر دی میت لے آئی جوان پتر دی میت ہے ماں پتر دی میت گلوں کے روڑ لگے بھائی او دے چہرے تے نقاب چہرے تے پردہ پتہ نہیں لگدا کون عورت ہے پتہ یوں تو لگیا جلوں نے اکثر طرف تیری ماں آئی ہے لوگوں کو پتہ لگیا تیری ماں ہے اسے دے لفظ جو نکل گیا او مائی دا جوان پتر لگ گیا ہے مائی نو اپنے پردے دی پئی ہوئی ہے مائی نو پردے دی پئی ہوئی ہے اس ویلے مائی نے کئی جملہ بولیا جڑا اسلام سے ماتھے تے جھومر مر گیا پتر دی میت کھلوں کے مائی کہنے لگی لوگوں میرا پتر مریا ہے میری حیا جوندی پر مریا حیا جے جوندی ہے پتہ لگیا پردہ اردو اتر دے جدو حیا مر گئے الحیاء شعبۃ من ایمان دا حصہ حیا فرمایا اذا فاضت الحیاء فافعل ما شئت فرمایا جب تیری حیا مر گئے پھر جو تیرا دل کریو کر پھر تینوں کوئی پوچھن والا نہیں کدوں جب اذا فاضت الحیاء جب تیری حیا مر گئے یہ حیا زندہ ہے تو پھر تینوں پردہ کرنا پڑے گا ہمیں کو مسلمان مرد ہوئے ہمیں کو مسلمان بیٹی ہوئے پردہ کرنا پڑے گا حضرت شیخ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرماندنے ساڑھے دلی شہر دے اندر بارش نہیں ہو رہی لوگاں نے نماز استسقاء پڑھی لوگاں نے پڑھی گر گڑا کے دعا کی کوئی بارش نہیں آ رہی لوگ صبح تو لے کے رات تک دعا کر دے رہے علماء بھی آئے مشائخ بھی آئے سب نے دعا کی بارش نہیں آ رہی لوگ مایوس ہو کے دلی شہر ٹرے اچانک ایک نوجوان ایک سواری دی مہارا پکڑ کے گزریا سواری دے اوپر کوئی بیٹھا ہے او دے اوپر ایک ڈولی ہے تے ڈولی دے وچ کوئی بیٹھا تے نوجوان گزریا انہیں پوچھا کہ اتنے ہزاراں لوگ کیوں جمانے لوگوں نے آکھیا دلی
شہر دے اندر بارش نہیں ہو رہی سارا پنڈ سارا شہر دعا کرن نماز استسقاء لے آیا پر بارش نہیں آ رہی اور نوجوان کہنے لگا تھوڑی دیر ٹھہرو میں بھی دعا کراں اور نوجوان واپس گیا تے اس سواری دے اتے جڑی او ڈولی رکھی سی نا اس ڈولی دے کول جا کے اس بچے نے کوئی گل کیتی اچانک کالیاں گھٹاواں آ گئیاں بارش تیز بدل گجرے بڑی تیز بارش لوگاں دیاں دوڑاں لگ گئیاں جاندیا کسے اس نوجوان نے پوچھا نوجوانہ کیتا کہنے لگا میں نے پتہ لگا دلی چ بارش نہیں ہو رہی تساں دعاواں کیتیاں تے بارش نہیں آئی میں نے اچانک خیال آیا میرے نال تے میری ماں نو اج تک کسی غیر محرم مرد نے نہیں ویکھیا ایڈی میری ماں با پردہ ماں ساری زندگی حیا چ گزاری ہے اج میں جا کے نہ اپنی امی دے اج میں اپنی ماں دا دوپٹہ پکڑ کے نہ تے اللہ دی بارگاہ چرز کی تھی یا اللہ اس دوپٹے دا واسطہ بارش نازل کر دے رب نے میری ماں دی حیا کی تھی اللہ نے میری ماں دی حیا کی با پردہ خاتون تے حیا والی خاتون دے دوپٹے دا واسطہ دے کے دعا کی تھی بارش ایڈی پسند رب نو حیا والی ایڈی پسند رب نو غیرت والی اتنی پسند خدا نو عورت جو غیرت دار عورت پردہ کرے تے پردے دے اندر رہ کے حیا والی زندگی گزارے میری ملت دے نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم دے دیوانے عورت چھپان دی چیز عورت دا مطلب جڑا ہے نا لغت دے اندر اوے چھپی ہوئی چیز عورت صنف دا نام نہیں صرف عورت دا لغت دے اندر ترجمہ ہوئے چھپی ہوئی عورت ہے ہی چھپان والی یہ تو چھپا کے رکھنی بچیاں ٹک ٹاک تے آگئی اگے چور تے ڈاکو گھرہ میں چاہوں دے سن تے لوگ کہندے سن فلاں گا ڈاکو آگے چور آگے آج لوگاں نے ٹک ٹاک تے سوشل میڈیا دے ذریعے آپ لوگاں اپنے گھر چ بلا لے وہ بیٹھا اپنے گھر چ جھاتی تواڈے ویڑے مار رہے کیونکہ ٹک ٹاک آگے سوشل میڈیا آگیا بیٹیاں آپ ویڈیوز بنا کے تو لوگوں پیش کر رہی ہیں نہیں اسلام دا پیغام نہیں لے چلنا میاں محمد بخش دے دربار ہوتے درد دل نہ لرز کر رہے ہیں عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں ہاتھ جوڑ سجنے مدینہ طیبہ دے اندر ایک عورت نو خامد جاندہ جاندہ کہہ گیا کہ میری اجازت تو بغیر گھروں نہ نکلوں توجہ ہے
عورت گھر وچ مرد سفر تے جا رہا تے انہیں آکھیا کہ میرے آن تو پہلے گھروں نہ نکل مرد چلا گیا عورت دا باپ بیمار ہو گیا قریب ہی او دا گھر سی پیکیاں دا گھر قریب سی بیٹی نو پیغام آیا تیرا باپ بیمار ہے آکے پتہ لے جا غیرت مند سی میں گڈی ہاتھ ڈور سجن جیوں رکھے تیوں رہنا جائز نہ ہی وچ شریعت مندہ خسم نو کہنا عورت نو پیغام آیا تیرے ابا جی بیمار نے انہیں حضور نو پیغام دے جائے یا رسول اللہ میرے ابو بیمار نے تے خامد کہہ کے گیا میری اجازت تو بغیر میرے آن تو پہلے گھروں نہ نکلے تے میرے لئے کی حکم ہے میرے آقا نے فرمایا اپنی خامد دی تابع فرمانی کر فرم برداری کر عورت نے چند دن بعد پیغام ملیا ابا جی دی آخری خواہش بیٹی مل جائے آخری بیلہ سانس اٹک وقت نزائے آکے مل جا بیٹی نے حضور نے پیغام بھیجا میرے ابا جی آخری وقت اچھنے یا رسول اللہ میرے لئے کی حکم ہے فرمایا اپنے شوہر دی فرما برداری کر عورت نو پیغام ملیا تیرے ابو فوت ہو گئے اس عورت دی غیرت تے حیات میں صدقے جامع جنہیں نبی نو پیغام بھیجا حضور میرے لئے کی حکم ہے میرے آقا نے فرمایا شوہر دی فرما برداری کر جنازہ ہو گیا تھوڑے دن دے بعد دا شوہر واپس آیا تے بی بی شوہر نو لے کے حضور کو لائی آکے عرض کی تھی یا رسول اللہ میں اوہی عورت ہیں جدہ شوہر پردیس گیا تے حکم کر کے گیا میری اجازت میرے آن تو پہلے گھروں نہ نکلی میرا ابو فوت ہو گیا میں نہیں گیا ہون اجازت جامع سنو جملہ تے اپنے کلیجے ٹھار لو میرے نبی نے فرمایا تیرے اسے پردے تے حیاء دی وجہ تو تیرا ابا جنت چلا گیا آجڑی تو فرما برداری کی اللہ نے تیرے اس پردے تے حیاء دی وجہ تو تیرے باپ نو جنت جو بھیج دیتے بیٹیاں بے پردہ ہو کے تے اپنے چہرے تو دوپٹے اتار کے تے بیٹیاں کہہ دیا نے کہ سانو تسی کیوں قید کرنا چاہتے ہو بیٹی کہہ دیا کہ تسی مرد نگاہ نیمیاں کر لو سانو کیوں کہہ دیا وہ کہہ دیا میرا جسم میری مرضی وہ کہہ دیا پردہ تے اکھ دا ہوندہ ہے نا تو سا سنے جملہ کہہ دیا پردہ تے اکھ دا ہوندہ ہے ساڑی اکھ چی حیاء یہ پردہ اکھ دا ہی ہوندہ ہے تے اکھ وچی حیاء بس ضروری ہے تے کیا نبی دیاں بیٹیاں نو تو کی سمجھنی ہے تے نبی دیاں بیٹیاں تے بہناں نبی دیاں بیویاں نو کی تو سمجھنی صحابہ دیاں بیویاں نو تو کی سمجھنی ہے کیا انہاں دی اکھے چ ماذا اللہ حیاء نہیں سی انہاں نال تے با حیاء عورت ہی کوئی نہیں سی انہاں با حیاء عورتاں نو حکم کیتا گیا چہرے تے پردہ کرو جدو مرد بھی با حیاء سان تے عورتاں بھی با حیاء سان ایڈے با حیاء مردان دے سامنے ایڈیاں با حیاء عورتاں نو حکم کیتا گیا چہرے تے پردہ کرو انسان دا نفس ماچس دی تیلی دی طرح تیلی دے اندر اگ ہوندی صرف ایک رگڑ دی ضرورت جوں ہی رگڑ لگی تے اگ بڑھ گئی کراچی دے اندر تسا ویکھیا پلازے نو اگ لگی کی کیتا بعد پتہ لگیا کہ چھوٹے جے بچے نے ماچس دی تیلی جلا کے لگائی سینکڑوں لوگ مر گئے اگ لگ گئی پلازہ جل گیا کمال کی دیکھ چھوٹی جی تیلی دا او دے اندر اتنی اگ سی کہ پورا پلازہ جلا دیتا انسان دا نفس ماچس دی تیلی دی طرح اے دے اگر اگ بھڑکی ہوئی ہے بس ایک چھوٹی جی رگڑ دی ضرورت ہوتی ہے اگ بھڑک جاندی اے بیٹی خود بھی بچتے مرد نو بھی انسان نو بھی بچاتے اپنی نسلہ نو بچاؤ پردہ کرو تاکہ اور رگڑ نہ لگے ورنہ شعلے بھڑک جامن گئے تے معاشرہ خراب ہو جائے گا اپنے چہرے تے عورت پردہ رکھے تے مرد نو حکم او اپنی نگاہ نیویاں رکھے میری ملت دے نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اس سکولاں وچ جڑے بچیاں دا ڈانس کرا کے نا غیراں دیاں بچیاں نو تے تالیاں بجاندے نے ماذاللہ تالیاں بجاندے غیر دیاں بچیاں نو بٹھا کے کیا لوگ اپنی بیٹیاں نو سکولاں تے کالج تے یونیورسٹی چ آ سکھان لئی بھیجدے سن ہرگز نہیں اوتے حیا سکھان بھیجدے سن علم دی دولت نہیں بھیجدے سن اے ساڈا کلچر تے نہیں اے ساڈی روایات نہیں سانو غیر دا کلچر پہناوا قبول کرن تے مجبور کر دیتا گیا مگر نہیں تسی رسول کریم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو تسی اپنے گھر چ اوہی کلچر پیدا کرو جڑا رسول نبی صلی اللہ علیہ وسلم نے پیش کیتا
میرے نبی ہاتھا چا ہاتھ لے کے لوگوں بیعت کر دے سن کلمہ پڑھان دے سن ان الذین یبایعونک انما یبایعون اللہ نے فرمایا محبوب جڑے تیرے ہاتھاں تے بیعت کر دینے در اصل او اللہ دے ہاتھاں تے بیعت کر دینے عورتاں آ گئیاں عورتاں مدینے دی آ کے کہہ لگی یا رسول اللہ سانو بھی بیعت کرو انہاں اپنے ہاتھ اگے کیتے سانو بیعت کرو میرے نبی دی غیرت ویکھ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انی لا اصافح النساء لفظات غور کریو فرمایا انی لا اصافح النساء فرمایا میں عورتاں نال مصافحہ نہیں کردا کی فرمایا میں عورتاں نال مصافحہ نہیں کردا اے جڑے عورتاں نال مصافحہ کردا میرے نبی منع کر دے فرمایا میں عورتاں نال مصافحہ نہیں کردا فرمایا پردے چو جو عورتاں پردے چویاں حضور نے کپڑا پکڑ کے تے عورتاں نو بیعت کیتا میری ملت دے نوجوانوں کون ہیں دے والی صلی اللہ علیہ وسلم نے ایسا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ویکھے کہ عورت نا انہوں کوڑ دی بیماری برس دی بیماری کوڑی عورت مدینہ دی گلی چ بیٹھ کے پہ مانگ دی حضرت عمر فاروق نے کدن دے قریب تو گزر دیا فرمایا مائی جی گھر بیٹھا کرو میں تہاڈا وظیفہ گھر بھیج دے مگر تساں باہر نہیں نکلنا وہ عورت گھر چلی گئی اس دن تو بعد اس عورت نو کسے باہر ویکھیا نہیں حضرت عمر فاروق فوت ہو گئے شہید ہو گئے کسے جا کے بی بی نو آکھیا عمر فوت ہو گئے نے باہر آ جا کہنے لگی عمر تے ٹر گیا پر عمر دا رب جزوندا میں باہر نہیں ہوں میں نے عمر منع کر کے باہر نہیں نبی کریم علیہ الصلوۃ والسلام اما عائشہ صدیقہ دے حجرے چ وصال کیتا تے حجرے دے اندر ہی دفن ہوئی اے جڑا گنبد خضرا ہے نا کہ اما عائشہ صدیقہ دا حجرہ ہے 70,000 فرشتہ صبح شام جتھے درود و سلام پڑھنا ہوندا او حجرہ ہے اما عائشہ صدیقہ دا حضور اپنے حجرے چ دفن ہوئے اپنے گھر چ دفن ہوئے حضرت اما عائشہ صدیقہ چونکہ حضور دی بیوی سن ام المومنین سن اتھے رہندی ہے حضرت ابو بکر صدیق جدو وصال ہویا تے حضور دے پہلو چ دفن ہوئے ابو بکر اما عائشہ صدیقہ دے ابو سن باپ سن اما عائشہ صدیقہ اتھے رہی پر جس دن حضرت عمر فاروق شہید ہوئے تے انہاں نو حضور حضرت ابو بکر دے پہلو چ دفن کیتا گیا نا اس دن تو بعد اما عائشہ صدیقہ اپنے حجرے چ بھی پردہ کر کے اوندی کسی آکھیا حجرہ تہاڈا ہے فرمایا پہلے باپ سی وہ میرا باپ سی محرم سی خامد سی محرم سی عمر فاروق غیر محرم ہے میں اودے کول پردہ کرنی بھئی اما عائشہ صدیقہ تے قبراں والے کول بھی پردہ کرنی جیڑی ماں دی تو بیٹیوں ماں تے قبراں والے کول بھی پردہ کر رہی تو زندیاں کول پردہ نہیں کر رہی میری ملت دے نوجوانوں آسی اسلام دا حسن آسی جڑا اسلام نے حسن پیش فرمایا گرامی قدر حضرات اپنے گھراں چ پردے دا اہتمام کرو تے رج کے کرو کون ہیں دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دور مقدس دے اندر بلکہ میں تے کتابہ چاہتا ہے حضرت میاں شیر محمد شرک پوری نے قریبی لاہور تو نکلی ہے نا جڑا والے روڈ تے شرک پور شریف آندا ہے ایک بڑے بزرگ سن حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ وہ اپنے چہرے تے نا پردہ رکھ دے سن اس طرح کر کے کونڈ کٹ کے رکھنا ایک دن آپ دی ماں نے آکھیا پتر تو کونڈ کیوں کٹ کے رکھنا ہے آکھیا عورتاں نو حکم ہے پردہ کرو او نہیں کردیاں تے میں کر لینا میں عورتوں کو بھی پردہ کر رہا آسی او حسن جڑا اسلام نے عطا فرمایا میرے نبی نے ارشاد فرمایا قیامت دے قرب جو کچھ عورتیں ایسی ہون گیاں فرمایا او کپڑا کرن دے باوجود پردہ کرن دے باوجود ننگیاں ہون گیاں میرے نبی نے فرمایا قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکن گیاں عورت کپڑے پہنے او دے وجود دے عذاب محسوس ہون پتہ لگے کیڑی عمر دی عورت پتہ لگے دے جسم اے موٹی ہے کہ پتلی ہے اگر اے پتہ چلدا ہوئے او دے جسم دا لباس ایسا ہوئے تو دی حیت پتہ لگے وجود دی میرے نبی نے ارشاد فرمایا کہ او عورت قیامت میں جنت دی خوشبو بھی نہ سونگ سکے فرمایا جڑی عورت خوشبو لگا کے مردن اپنی طرف مائل کرنے دی کوشش کرے میرے نبی نے فرمایا وہ لعنتی عورت میں نے سچی دس جدے تے کملی والا اعلانت کر دے اپنے گھر ایسا اہتمام کرو کہ پردہ بھی رہ جائے غیرت بھی رہ جائے اسلام نے ایک پابندیاں نہیں لگائیاں عورت دا ہی فائدہ موڑے اگر اے دیتے میں مزید گفتگو کرا کہ عورت دا کی فائدہ ہے یہ اللہ دا ایک عنوان ہو جانا ہے مگر کوشش کرو کہ اپنے پردہ گھراں دے اندر اے پردے دا اہتمام غیرت دا اہتمام عورتاں واسطے کرو تہاڈی ذمہ داری ہے قیامت میں تانوں بھی پوچھ ہونی ہے کہ ٹی وی تے لے کے دیتا LCD لگوا کے دیتی کیبل لگوا کے دیتی تے پردے دا اہتمام کیوں نہیں کیتا وہ بھی تہاڈی ذمہ داری ہے تے یہ بھی تہاڈی ذمہ داری ہے میں اللہ دی بارگاہ جا کے دعا کو اللہ حاضری قبول